میرے پیغمبر دے سینہ پاک دے نازل کون والا خالق کائنات دا قرآن فرمایا بسم اللہ الرحمن الرحیم والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اللہ اکبر اللہ پاک نے قرآن پاک دے اس مقام تے فرمایا مینوں تین دی قسم گئے مینوں طور سینہ دی قسم گئے مینوں وہذا البلد الامین مینوں امن والے شہر دی قسم گئے تے جان دیو امن والا شہر کیڑا ہے امن والا شہر مفسرین فرماندے نے مکہ بھی امن والا مدینہ بھی امن والا مکہ بھی عظمت والا مدینہ بھی عظمت والا اللہ اکبر اللہ اس دنیا دے اندر اللہ پاک دی اس زمین تے 197 ملک نے اور 57 اسلامی ممالک نے اللہ اکبر اللہ جنج اللہ پاک نے دنوں دے اندروں ہفتے دے پورے 7 دنوں دے اندروں جمعے والے دنوں اللہ نے فضیلت عطا کی ہے اللہ پاک نے فضیلت بخشی ہے اور راتاں دے اندروں اللہ پاک نے لیلۃ القدر دی رات نو عزت تے عظمت بخشی ہے اور 12 مہینیاں دے اندروں رمضان دے مہینے نو اللہ پاک نے عزت بخشی ہے اللہ اکبر اور کتاباں دے اندروں اللہ پاک نے قرآن پاک نو عظمت بخشی ہے نبیاں دے اندروں اللہ پاک نے ویسے تے اللہ دا ہر نبی بڑی عظمت والا اللہ دا ہر نبی بڑی شان والا مگر اللہ پاک نے ہر نبی تو زیادہ میرے پیغمبر نو عظمت بخشی ہے میرے پیغمبر نو عزت بخشی ہے اسی طریقے نال اللہ پاک نے 197 ملکاں دے اندروں 57 اسلامی ملکاں دے اندروں اللہ پاک نے مکے نو عزت بخشی ہے اللہ پاک نے مدینے نو عظمت بخشی ہے مکہ بھی عظمت والا مدینہ بھی عظمت والا مکہ بھی امن والا مدینہ بھی امن والا کیوں نہ مکہ مدینہ امن والا ہوئے مکے اندر میرے پیغمبر دی ولادت باسعادت ہوئی ہے مکے اندر میرے پیغمبر دی ولادت مبارک ہوئی ہے اور مدینے اندر میرے پیغمبر نے ہجرت فرمائی ہے کیوں نہ اے دوویں شہر عظمت والے گون کیوں نہ اے دوویں شہر مقام والے گون مکے اندر بیت اللہ رب دا گھر گئے اور مدینے اندر میرے نبی دی مسجد نبوی گئے مکے اندر رب دا گھر بیت اللہ گئے مدینے اندر میرے نبی دا روضہ رسول گئے اللہ پاک نے تا اپنے قرآن اندر قسم اٹھائی فرمایا وَهَذَا الْبَلَدِ الْأَمِينَ فرمایا مینوں امن والے شہران دی قسم گئے مینوں عظمت والے شہران دی قسم گئے اللہ اکبر اللہ سنیا جے شان مکہ تھے مدینہ مکے واسطے دعاواں رب دا خلیل کردہ بھی ہے اور مدینے واسطے دعاواں رب دا حبیب کردہ بھی ہے رب دا خلیل کی دعاواں کردہ سنیا جے قرآن فرمایا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ
ترجمے تے غور کرنا رب دے پیغمبر ابراہیم دعاواں کر دینے اللہ سونیا اے جڑا مکہ شہر ہے انہوں امن والا بنا دے اللہ سونیا جڑا مکہ شہر ہے ایدے بشندیاں نو اللہ سونیا رزق دیاں فراوانیاں عطا کر دے ای وجہ مکہ المکرمہ دے اندر پوری دنیا دے لوگ کاروبار کر دے پینے پوری دنیا دے لوگ رزق کمان واسطے اٹھے گئے نے اللہ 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 پاک ہر بندے نو رزق دیندہ پیا ہے مگر مکے دے اندروں رزق مکدہ نہیں میں تینج کمانگا ہر بندہ اٹھے کاروبار کر کے پیچھے اپنے وطن اندر سیٹل ہوندہ پیا ہے ایک دا نتیجہ ہے رب دے پیغمبر حضرت ابراہیم دی دعاواں دا ثمرات گئے رب دے پیغمبر ابراہیم دیاں دعاواں دا نتیجہ گئے فرماتے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ اللہ تیرا خلیل دعاواں کردہ پیا ہے اللہ تیرا پیغمبر خلیل دعاواں کردہ پیا ہے مکے نو عظمت والا بنا دے مکے نو امن والا بنا دے اللہ مکے اندر رزق دیاں فروانیاں پیدا فرما دے اے تے رب دے پیغمبر ابراہیم مکہ المکرمہ واسطے دعاواں کر دے پینے مدینے واسطے دعاواں میرا مصطفیٰ کردہ پہ ہے مدینے واسطے دعاواں رب دا غبیب کردہ پہ ہے مدینے واسطے دعاواں آمینہ دا در یتیم کردہ پہ ہے کی دعاواں کی دیا نے صحیح البخاری سید عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے اللہ دے نبی نے دعاواں کی دیا اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ او اشدہ قسموں کے تے دعا کی تھی اللہ دے پاک پیغمبر مکیوں کی ہجرت کر کے مدینہ منورہ دے اندر پہنچے نا تے مدینے دی آب و گواہ صحابہ نو سے خاندی نہیں پئی صحابہ دیاں طبیعتاں خراب ہو گئیاں صحابہ دیاں طبیعتاں ناساز ہو گئیاں تے صحابہ مکے وال منہ کر کے صبح صبح اٹھ کے داروں کی داراں صبح گاندے نے تے نالاں دن سونیاں دل کر دے واپس مکے اندر چلے جائیے تے میرے پیغمبر نے دعاواں کی تھیاں اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ او اشدہ اللہ میرے صحابہ دے دلان در مکے تو زیادہ مدینے دیا محبتہ نصیب فرما اللہ میرے صحابہ نو مکے نڑو زیادہ مدینے نڑ محبت کرن دی توفیق نصیب فرما اللہ جتنا رزق تو مکے اندر پیدا فرمایا ہے اللہ مکے نڑو زیادہ مدینے اندر رزق دیا فراوانیاں پیدا فرما مکے واسطے دعاواں رب دا خلیل کردہ پیا ہے تے مدینے واسطے دعاواں رب دا حبیب کردہ پیا ہے اللہ دو میں رب دے بڑے پیارے عظیم پیغمبر تے جس طرح عظیم پیغمبر نے انج دو میں شہر بھی عظیم اللہ امن بھی پیدا فرما رزق دی فراوانی بھی پیدا فرما اللہ امن بھی پیدا فرما رزق دی فراوانی بھی پیدا اور میرے نبی دی دعا دا نتیجہ یہ کہ بندہ بیت اللہ اندر حج کر دے تے حج مکمل ہو جاندہ ہے عمرہ مکمل ہو جاندہ ہے تے بندے دا دل تڑپ دے یار میں مدینے نہ جاواں تے دل نو سکون ہوندہ مدینے جا کے مسجد نبوی اندر اگر نماز نہ پڑھا ریاض الجنہ چے سجدے نہ کرا تے دل نو سکون لبدا اللہ اکبر اللہ حضرات دی وقار اور دعا کر اللہ اپنی رحمت کاملہ لال سانو سارے مکے مدینے دیاں بار بار حاضریاں نصیب فرما میں نے اس عنوان دی تیاری کردہ پیاں تُسی سن دے پہ ہو
یقیناً جنہاں نے مکہ مدینہ ویکھیا اس ٹائم اللہ دی رحمت نال اوتھے پہنچ گئے. میں تیاری کردا پیاں تے تیاری کردیاں مکے مدینے دی ایک جگہ میریاں اکھاں دے سامنے آ گئی. میں تصور اندر اوتھے پہنچ گیا تے پھر میں اللہ کے دعا کیتی اللہ ہن کدی دوبارہ موقع لے آ تے میں پھر تیرے گھر اندر اللہ جا کے نمازاں پڑھنا چاہنا, اللہ زیارتاں کرنا چاہنا. تے اللہ جتنے تیرے بندے تیرے گھر اندر آئے نے بے بس دکھی ہو کے بیٹھے نے, اللہ اسے سال ہی انہاں نوں عمرے دی سعادت نصیب فرما, آئندہ سال اللہ حج دی سعادت نصیب فرما. اللہ اکبر اللہ. حضرات دی وقار مکے مدینے دی گل آئیے تھے جو کہہ لیے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے, مکے تے مدینے دی کیا شان نرالی ہے, اور جتھے ٹر دریا لوگو کونین دوالی ہے, مکے تے مدینے دی کیا شان نرالی ہے, مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے. اللہ اللہ مکہ شہر نرالا ہے مدینہ برکت والا ہے, انہاں دوواں شہراں دی کیتی رب آپ رکھوالی ہے, مکے تے مدینے دیو نی گلیو, مکے تے مدینے دیو نی گلیو, سونے دیو نی ڈلیو, تُشاں رج رج کے, بڑی محبت والا جملہ, تُشاں رج رج کے تکیا کونین دیوالی نو, حرمین چلے جاؤ حرمین چلے جاؤ کنی سونے آؤ اکھی ویکھاؤ, حرمین چلے جاؤ کنی سونے آؤ اکھی ویکھاؤ, میناراں وچ گونج دیئے میناراں وچ گونج دیئے میناراں وچ گونج دیئے جو اذان بلالی ہے, مکے تے مدینے دی کیا شان نرالی ہے. اللہ اکبر اللہ. خالق کائنات دا قرآن اللہ پاک فرما دینے فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا وَمَنْ كَفَرَ فَإِنَّ اللَّهَ غَنِيٌّ عَنِ الْعَالَمِينَ. اللہ اکبر اللہ. مکے مدینے دی شان سننا ذرا مکے مدینے دی. اللہ اکبر اللہ. اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا دنیا کائنات دے لوگو اگر اللہ توفیق دے اللہ استطاعت دے اللہ پاک اگر جناب والا موقع دے تے میرے امتی نو چاہیے مدینے اندر جناب رہائش اختیار کر لوے. مدینے اندر ایک چھوٹی جی جھونپڑی لے کے مدینے اندر چھوٹی جی کلی لے کے مدینے اندر چھوٹا جا مکان لے کے اتھے ساری زندگی گزار دے وے چاہے دے بدلے انہوں مشکلات دا سامنا کرنا پہ. فرمایا کل قیامت دا دیاڑا ہوئے گا جڑا بندہ مدینے رہائش اختیار کرے گا مدینے دے اندر زندگی بسر کرے گا مدینے اندر موت آ گئی. فرمایا کل قیامت دا دن ہوئے گا
میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اس بندے دی اینج کر کے جناب اس بندے دی سفارش بھی کرانگا ایدی گواہی بھی دانگا اللہ میری گواہی من کے اس بندے نو معاف کر کے جنت عطا کر دے گا پتہ چلے آؤ مکہ بھی امن والا مدینہ بھی امن والا مدینے ریاں بھی جنت مدینے جایاں بھی جنت اللہ اکبر اللہ اور میرے پاک پیغمبر فرما دینے مدینے اندر دجال داخل نہیں ہو سکے گا پتہ لگیا جڑا مدینے رہے گا دجال دے فتنے تو بھی محفوظ ہو جائے گا اور اللہ زندگی دے گناہوں معاف کر کے اللہ انہوں جنت بھی عطا کر دے گا یہی وجہ صحابہ کرام دعاواں فرمایا کر دے سن اللہ سونے آؤ مدینے اندر زندہ رکھی مدینے اندر موت نصیب فرمائی سیدنا عمر دی دعا اللہم ارزقنی شہادتا فی سبیلکا اللہ سونے آؤ میں نے مدینے اندر شہادت والی موت نصیب فرماؤ اور سیدنا عثمان بن عفان بلوائیہ نے جدوں حضرت عثمان تے حملہ کی تھا ایک ہی گال عثمان مدینہ چھوڑ جا عثمان مدینے چلا جا فرما دینے میں مدینے دی جدائی پسند نہیں مدینے جو میں جانا نہیں چاہتا اور یہی میں یاد آیا حضرت علامہ احسان شہید رحمت اللہ علیہ اے جو عمرہ کرنے واسطے گئے نے تی عمرہ کر دیاں مدینہ منورہ دے اندر پہنچے دینا تے مدینہ دے اندر جنت البقیع قبرستان دے اندر پہنچے نے تے جنت البقیع دے اندر حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ کو دی قبر مبارک نظر آئیے اینج کینکری پکڑ دینے پکڑ کے جناب اینج کینکری نو چھوٹ دینے تے نال اللہ کے دعاواں کر دینے اللہ تیرے واسطے مشکل کوئی نہیں آپاں ساریاں بھی یہ دعا کر رہی ہیں اللہ تیرے اگے کوئی مشکل نہیں اللہ سونیا احسان نو مدینے اندر موت نصیب فرما اللہ احسان نو جنت البقیع دا قبرستان نصیب فرما پھر وہ وقت بھی آیا ہنج کر کے جناب بامبدہ دھماکہ قلعہ لکشمن لاہور اندر گویا ہے نا علاج ریاض اندر گویا ہے نا پھر فوت ہو گئے نے جنازہ جناب مسجد نبی اندر گویا ہے اور مدفن جنت البقیع دے اندر حضرت عثمان دے حضرت عثمان دے قدمان در جگہ اللہ نے نصیب فرمائی ہے اللہ کے کوئی مشکل نہیں دعا کر کے اللہ پاک زندگی بھی مدینے والی نصیب فرما دے اور جدوں آخری ٹائم آئے اللہ سونا اینج مسجد نبی اندر نماز پڑھ دیاں اللہ شہادت والی موت نصیب فرما دے اللہ اکبر اللہ ایتے ہو گیا جناب شان مکہ تے مدینہ مختصر بعد اگر نہ بندہ جناب کئی گھنٹے شان مکہ مدینہ جناب گفتگو کر سکتا اللہ دی رحمت نال